مشن تو تا قیامت تک جاری رکھنا ساڈا فرض ہے جی نماز ساڈے اتے فرض ہے روزہ فرض ہے زکوٰۃ فرض ہے حج فرض ہے تا ان سارے فرضیں کنو نبی دی ناموس دے اتے پارا دے والے سب تو افضل تے اعلیٰ تے بڑا فرض ہے دعا ہے اللہ تبارک و تعالی اساں تمام مسلمانوں کو آمن والے وقت دے وچ ساری زندگی اساں لوکاں کو کھانے دے واسطے چکے دے واسطے سڑکیں دے واسطے نالے دے واسطے اور ذمہ داریں دی خوشامد دے واسطے ووٹ دے ذریعے سے 70 سال دے اندر کوئی اج تک کوئی سارا اے حاکم نہیں آیا جرا آ کے اللہ تے اللہ دی رضا دی خاطر ناموس رسالت دی خاطر اگر اللہ تبارک و تعالی انشاءاللہ آمن والے وقت دے وچ جو اگر ناموس رسالت اگر سا نبی دے غلام ہے سے دعوی غلامی کرے دے سے تا عملی طور تے کرے سوں جداں اسا مسلمانے دے دل دے اندر عشق مصطفیٰ آوے سے تا انشاءاللہ عمل والا وقت اللہ تبارک و تعالی تمام مسلمانے کو ناموس رسالت دا دلال پارا دے سوں تا وال نظام مصطفیٰ دا اللہ تبارک و تعالی پاکستان دے وچ نظام دے سے جداں نظام مصطفیٰ دا نظام آوے سے تا والے چور لٹیرے تے ڈاکو تے ظالم کنو بچ وے تو اگر بچوں ہو ویلے جے ویلے اللہ تے اللہ دے حبیب دا قانون آوے سی قرآن دا قانون ہو سی اور نبی دی شریعت دا قانون جدان ہو سی او ویلے بچوں جو اگر خالی اساں زبان دے نال آنکھاں دے نال کچھ نہیں بندا اگر عملی طور دے نال کرے سوں تا